جنابے مولا غازی عباس سردار بادشاہ کا فرمایا ہے جن کا آج دن منا رہے ہیں, یہ خاص آج کے جشن کے لیے ہے. لو جی غازی آباد بادشاہ دا جنہ دا سن دن غازی عباس مولا, غازی عباس مولا حق دی آواز تے حسن حسین دادا حسن حسین دے نازے آ تے حسن حسین دے نازے ذکر عباس پاک دلاں دی نماز تے حسن حسین حسن حسین دے آ حسن حسین دے باب حسن حسین دے حسن حسین واہ شیر قابل غور ہے.
حسن حسین دیدناد دے حسن حسین دیدناد زنجر عباس پاک دل دی نماز دے حسن حسین دیدناد دے حسن حسن حسین دیدناد اے حسن حسین دیدناد ذکر عباس ذکر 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 عباس پاک دل دی نماز تے حسن حسین دیدناد تے حسن حسین دیدناد غازی دے عالم تے نظر جدوں پئی Kulema